اگلی گزارش آپ سماعت کر لو کہ مذہب واسطے سوشل میڈیا دا استعمال فرقہ واریت کرن والے لوگ بہت کر رہے۔ پاکستان the history وچ جدوں دا بنیا ہے، اتنے مذہبی منافرت دے اور توہین مذہب دے پرچے کسے سال نہیں ہوئے جتنے پاکستان وچ اس سال ہوئے۔ محرم اور صفر وچ، اور تاحال سلسلہ جاری ہے۔ کیوں کہ لوگ باہر ملکاں وچ بیٹھے، یورپ وچ، گلف وچ، اوتھے بیٹھ کے پتہ نہیں اوہ مسلمان نیں یا ہندو نیں یا عیسائی نیں یا یہودی نیں، اوہ مسلماناں وچ فرقہ واریت بپا کرن واسطے کوئی کوئی پوسٹ کر دیندا ہے، کوئی کوئی پوسٹ کر دیندا ہے، اور اوہدی وجہ توں ملک دے اندر مذہبی منافرت پھیل رہی ہے، فرقہ واریت پھیل رہی ہے۔ لوگ اک دوسرے نوں سمجھدے نیں بھئی، شیعہ سمجھدے نیں سنیاں ایہہ کم کیتا ہے، سنی سمجھدے نیں شیعہ ایہہ کم کر رہے نیں، جبکہ کوئی صاحب شعور آدمی وی ایسا کم نہیں کر سکدا جیہڑا مذہبی منافرت پھیلان والا ہووے۔ تو ایہدے واسطے ضروری ہے کہ آپ سوشل میڈیا تے دین نہ دسیا کرو تے نہ دین لویا کرو۔ تسی اوہ اپنا جانو مانو والا کھیڈ ہی کردے رہو سوشل میڈیا تے۔ دین نوں خدا دا ناں ہے، ایہدے توں دور رکھو۔ اوہدے وچ ایہہ بھئی ایڈا نقصان نہیں جڈا ایہدی وجہ توں نقصان ہوندا کہ بہت خطرناک ہے ایہہ آگ ہے جس نال تسی کھیلدے ہو نا۔ پرابلم ایہہ کہ تسی دین دسن جوگے کوئی نہ ہو، تساں کی دسنا ہے کسے؟ ایدھروں پوسٹ آئی تے ایدھے چاڑھ دتی، ایدھوں آئی تے ایدھے چاڑھ دتی۔ اوہ فیر وچ جدوں تسی چاڑھدے رہندے ہو، بعض اوقات تسی پڑھدے کوئی نہ ہو، بھئی ایہدے وچ لکھیا کی ہے، اوہ تسی چاڑھ دیندے ہو۔ اور تسی اوہ فیر اگوں پتہ لگدا ہے کہ ایہہ تے بہت غلط الفاظ ہے، تہانوں دا علم ہی نہیں ہوندا۔ تو سوشل میڈیا دا دین واسطے استعمال تبلیغ واسطے نہ کرو، اپنے فرقیاں دی تبلیغ اپنے محفلاں کیتا کرو۔ چاہیدا سی کہ دین دی تبلیغ ہوندی، پر چلو جی ہن تسی سارے گھر فرقیاں دی کرو تے اپنے اپنے فرقیاں دی مسیت وچ، اپنے اپنے فرقیاں دیاں محفلاں وچ اپنے اپنے فرقے دی تبلیغ کریا کرو۔ فرقیاں دی تبلیغ واسطے سوشل میڈیا دا استعمال نہ کریا کرو۔ اگلی بات، چلو دوجیاں تے میں نہیں آکھ سکدا، کم از کم سنی بھائی توں اس دا ضرور شفقت فرماؤ۔ ویسے ایک خبر ہے جو خوش آئند ہے کہ پورے انہاں 2 مہینیاں وچ، محرم صفر وچ، اہل سنت و جماعت دے اندر بریلویاں بندیاں اتے کوئی پرچہ نہیں ہویا۔ ہاں۔ اس دی وجہ ہے کہ اسی بھائی ساریاں نوں منن والے ہاں، ساڈا پرچہ بندا ہی نہیں۔ کوئی آل رسول دا ناں لوے تے اسی تاں وی ٹھر جانے ہاں، کوئی اصحاب حضور دا ناں لے تے اسی تاں وی ٹھر جانے ہاں۔ ساڈا تے بھائی جی لڑائی والا یا اوہ انج دا ہے ہی کوئی نہیں۔ تو میں تہانوں وی جیہڑے بچے ہو، یاد پیا کرنا کہ بچو، میرے بھائیو، میرے بزرگو، تسی زیادہ میرے نالوں وی سوشل میڈیا نوں جاندے ہو، ایہدا استعمال دین واسطے نہ کریا۔ نہ دسو، نہ پچھو۔ اگر کسے عالم نوں تسی ذاتی طور تے جاندے ہو اور اوہنوں پسند کردے ہو اور اوہنوں جاندے ہو کہ اوہ عالم ہے اور اچھا ہے، تو اوہدی تقریر تسی نیٹ توں سننا چاہندے ہو تے کھول کے اوہدی تقریر سنو، باقی کسے دی نہ سنو تے نہ چھیڑو۔ بس ایہہ لائیو ملو انہاں نوں، انہاں کول بیٹھو، انہاں کولوں سنو۔ تو اللہ دا دین تہانوں سکون اور سکھ دیوے، نہ کہ اللہ دے دین دی وجہ توں تسی آپس وچ لڑو۔ ٹھیک ہے۔ تو ایہہ چند دن پہلے اک بدبخت نے مولا علی سرکار دے بارے بہت توہین آمیز جملے بولے، کیونکہ اوہ ہن ڈالر کمیندے نیں لوک، جیہڑی اوہ بہہ کے تے کردے نیں لائیو، اوہدے وچ فیر اوہ ایسے لفظ جان کے بولدے نیں کہ ایہہ چیز ساڈی مشہور ہووے، فیمس کردے نیں۔ تو مولا علی سرکار دے بارے کوئی لفظ بولے تے سنیاں نوں تے اس دی تکلیف ہے بھائی۔ اسی نہیں ایہہ سن سکدے کہ کوئی ساڈے آقا و مولا، مرشد، مربی اور محسن مولا علی سرکار دے بارے کوئی غلط لفظ بولے، اسی ایہہ برداشت وی نہیں کر سکدے۔ ایسے ہی کوئی صحابہ کرام دے بارے بولے تے اسی اوہ وی برداشت نہیں کر سکدے۔ تو نہ کریا کرو بھائی۔ لو، ایہہ عرض سی، ایہہ تقریر توں پہلاں چند عرضاں کیتیاں نیں، انہاں نوں تسی سن لیا ہے۔ تہاڈی بڑی محبت ہے، تہاڈی بڑی شفقت ہے، بڑا پیار ہے۔ اینے کو ٹھنڈے رہ رہو کہ تسی کٹھے رہ رہو۔ اپنے اپنے ونڈ نال نماز تے تسی نہ ہتھ بنھ کے پڑھنی ہے، نہ چھڈ کے پڑھنی ہے، اوندا تے رولا کوئی نہیں۔ باقی مسیتاں تھوڑیاں نیں، تساں مسیتے جانا ہوندا ہے تے اوہ بھریاں پئیاں نیں تے نویاں بنائیے تے اوہدی تے لوڑ کوئی نہیں، اگلیاں وی خالی پئیاں۔ نماز تساں پڑھنی کوئی نہیں، عمل تساں کرنا کوئی نہیں، تے فیر لڑن دا کی تک اے بھائی؟ اپنی آخرت دی فکر کرو، اپنے جو کردے پئے ہو دھندے کریا کرو، دین نوں نہ ہلاؤ، ایہہ حساس مسئلہ ہے۔ عمل کرو جتنا کر سکو۔ اللہ تعالیٰ آپ سب دا حامی و ناصر ہو۔